آپ نو اکو ماننا لائے کہ قرآن کر دیتا کہ قرآن آیا ہوئے لیکن صدقے جاوہ شریعت امامہ تو سید مہر علی ورگیاں تو بابا فرید ورگیاں تو جناب داتا حجویری تے خواجہ اجمیری انہا پاکاں تو صدقے جاوہ جڑے نبی سرور صلی اللہ علیہ وسلم دے دین مبارک دے علم دے نال نال عشق رسول اللہ دی دولت بھی اونا دے سینے دے اندر ہے سی ہر ایمان والے مفسر اس آیت دے تحت اپنی تفسیر دے اندر لکھیا ہوئے نور دا مطلب محمد دی ذات کتاب دا مطلب اللہ دا قرآن اور جنہ تفسیرہ دے اندر آیا منات دے سامنے گنہ لگا وہاں تفسیر بیضاوی دے اندر تفسیر معالم التنزیل دے اندر تفسیر مدارک دے اندر تفسیر سراج المنیر دے اندر تفسیر ابو سعود دے اندر تفسیر المعانی تفسیر روح البیان تفسیر محمدی تفسیر حسینی تفسیر مظہری تفسیر قاسمی تفسیر سنائی حتویب القرآن شرح اسماء الحسنہ تفسیر ترجمان القرآن تفسیر فتح البیان تفسیر عثمانی انہا ساریاں تفسیرات دے اندر رسول اللہ دے نور دے بارے لکھیا ہوئے قد جاءکم من اللہ نور نور دا معنی محمد دی ذات ہے کتاب مبین دا معنی اللہ دا قرآن انہا ساریاں تفسیرات دے اندر وہابیاں دیا تفسیرات بھی شامل ہیں دیوبندیاں دیا تفسیرات بھی شامل ہیں تفسیر محمدی منزل دو میں وہابیاں دی تفسیر ہے حتویب القرآن وہابیاں دی تفسیر سنائی دیوبندیاں دی انہا ساریاں دے اندر لکھے ہوئے رسول اللہ نور رشید احمد گنگوہی امداد السلوک انہا دی فارسی دی کتاب صفحہ نمبر 85 تے فارسی دی اندر ایسے آیت دے تحت لکھ دینے کہ حق تعالیٰ درشان حبیب خدا صلی اللہ علیہ وسلم فرمود کہ آمدہ نزد شما از طرف حق تعالیٰ نور و کتاب مبین و مراد از نور ذات پاک حبیب خدا صلی اللہ علیہ وسلم امداد السلوک رشید گنگوہی دیوبندیاں دا وڈیرہ اپنی کتاب دے صفحہ نمبر 85 تے لکھ دا ہے اللہ جو قرآن نے فرمایا نور اس نور دا مطلب محمد اور امداد السلوک جڑی اردو